کچھ راز نے ظاہر دنیا تے، کچھ راز اجے وی راز او دے خاک منوری مکھڑے تے پے پڑ دے نین نوازن تے جڑے وچھڑن پاک محبوب کولو کدو منگ دے عمر درازن او بلا کیویں غریب ہو سکدن او جڑے آپ غریب نوازن بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ